کوئی تھان ایسی نہیں، کوئی روڑی ایسی نہیں جندے تو تسی اخبار تے لکھا قرآن نہ پاؤ۔ تو اللہ تبارک و تعالی عمر خضری عطا فرماوے میرے شیخ مکرم نو، جنہاں نے آن کے تے اساں غافلاں دی توجہ اس پاسے کرائی۔ سانو کوئی تمیز نہیں سی یار اللہ دا قرآن، اللہ تعالی دے نام پاک دے مقدس اوراق جڑے نے تھلے رلدے پھردے نے، تے انہاں نو بھی چکنا ہے۔ تے اے سب تو بڑا کام ساڈے بزرگاں نے آن کے سانو یہ متعارف کرایا ہے۔ تے انہاں ہی دسیا تے اج اس وقت خالی علی پور شریف وچ نہیں، ایک قرآن محل لاہور دے اندر ساڈے غریب خانے دے نال بنیا، ایک دیپال پور دے اندر بنیا، ہاں جی کئی اس طرح دے قرآن محل مختلف جگہ دے اوتے تعمیر ہوئے۔